اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن مجید برہان رشید دے اندر رب ذوالجلال نے سورہ حج دیاں ابتدائی آیتاں دے اندر ارشاد فرمایا، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ قرآن مجید کے اندر خالق کائنات نے ارشاد فرمایا کہ اے لوگو اپنے رب سے ڈرو، بے شک قیامت کا زلزلہ بہت سخت چیز ہے، جس دن تم اسے دیکھو گے کہ ہر دودھ پلانے والی اپنے دودھ پلانے والے کو بھول جائے گی اور ہر گابی اپنا گابا ڈال دے گی، اور لوگ دیکھیں گے جیسے نشے میں ہیں اور وہ نشے میں نہ ہوں گے بلکہ وہ اپنے رب کے سخت عذاب سے ڈر رہے ہوں گے۔ قرآن مجید دی اس آیت مقدسہ دے اندر خالق کائنات نے قیامت دا ذکر فرمایا اور فرمایا کہ قیامت دا دن بڑا ہولناک دن ہے، بڑا سخت دن ہے۔ روایت دے اندر آندا ہے کہ اس دن تین چیزاں ہون گیاں، ایک جنت، ایک جہنم اور تیسرا پل سرات۔ پل سرات جہنم دے اتو ایک پل ہے کہ جڑی بال نالو بریک اور تلوار دی دھار نالو زیادہ تیز ہے، اور اس دے اتو گزر کے جنت دے اندر پہنچنا ہے۔ تو روایت دے اندر آندا ہے اس تو گزرن دی رفتار جڑی ہے وہ انسان دے اعمالاں دے اتے ہوئے گی کہ جس طرح انسان نے نیک اعمال کیتے نے وہ تیزی دے نال گزر جائے گا، اور جن نے بد اعمال کیتے نے بد اعمالیاں کیتیاں نے وہ تو مشکلات دے نال گزرے گا۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ پل سرات تو میں سب تو پہلے میں گزراں گا، اور میں جنت دے دروازے دے اگے کھڑے ہو کے میں اپنے امتیاں دا استقبال کراں گا۔ روایت دے اندر آندا ہے ایک شخص پیڑ دے بل گزردا ہویا اللہ دی پل سرات دے مقام تو پیڑ دے بل گزر کے جدو پہنچے گا تو اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا کہ یا رب العالمین میرا کی گناہ ہے کہ میں سب تو آخر تے پہنچیا۔ تو خالق کائنات ارشاد فرمائے گی میں تا رحمان ہاں، میں تا تیرے نال پیار کرنا، لیکن تیریاں بد اعمالیاں دی وجہ تو گھسیٹدا ہویا پیڑ دے بل گزریا۔ روایت دے اندر آندا ہے کہ پل صراط دے مقام تو گزرن لگیا انسان دے مگر جس طرح بچے دے مگر بہ کے اس طرح گناہاں دی پانڈ ہوئے گی، اور وہ جڑی گناہاں والی پانڈ ہے وہ انسان نو اس پل صراط دے مقام تو گزرن تو روکے گی، لیکن جس انسان دی زبان اللہ دی ذکر دے نال تر رہی اور جڑا اللہ تبارک و تعالیٰ دی رضا دے اتے خوش رہا، وہ پل صراط دے مقام دے اتوں اس طرح بجلی دی طرح تیز رفتاری دے نال گزر جائے گا۔ روایت دے اندر آندا ہے ایک دن حضرت اما عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا رون لگ پیاں۔ حضور پوچھیا کہ عائشہ کی گل ہے، کس چیز نے رلایا؟ تو اما جی عرض کردیاں نے یا رسول اللہ مینوں قیامت دا منظر یاد آ گیا ہے، کیا یا رسول اللہ اس وقت پل سرات دے مقام دے اتے اپنا نہ بیٹی کیا اپنے ماں باپ دا کوئی خیال نہیں ہوئے گا؟ تو حضور فرمایا اے عائشہ تین جگہ ایسیاں نے کہ جدوں کوئی کسی دا خیال نہیں کرے گا۔ پہلے نمبر تے جدوں نامہ اعمال کھلا جائے گا، دوسرے نمبر تے جدوں بندے دا حساب و کتاب ہوئے گا، اور چوتھے نمبر تے جدوں پل سرات دا مقام ہوئے گا۔ باپ بیٹے دا نہ بنے گا، ماں بیٹی دی نہ بنے گی، بھائی بھائی دا نہ بنے گا، نفسی نفسی دا عالم ہوئے گا۔ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ آخرت دی تیاری کرو، پل سرات دے مقام جڑا ہے سب نالو مشکل گھاٹی ہے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا وہ انسان جن دی زبان اللہ دے ذکر دے نال تر رہندی ہے، جڑا تقوی والی زندگی بسر کردا ہے، جڑے پرہیزگاری والی زندگی بسر کردا ہے، جڑا اللہ تبارک و تعالیٰ دے حکماں دے مطابق زندگی بسر کردا ہے، اللہ تبارک و تعالیٰ اس انسان نو پل سرات دے مقام دے اتوں بجلی دی طرح گزر جائے گا۔ روایت دے اندر آندا ہے شیخ شادی سرازی رحمت اللہ تعالی آپ جنازہ پڑھا کے قبر دے اتے کھڑے نے، تو آپ ایک شخص کو پوچھیا کہ اے بھائی اے جڑا مردہ ہے اگر انہوں دوبارہ زندگی مل جائے کی کرے گا؟ وہ بھائی عرض کرن لگا کہ اے مولانا اے جلدی دنا